کی حال ہے؟ ہور بھائی ملک صاحب، کی حال چال، ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ بھائی جان، رب دے احسان۔ بڑی یار۔ ملک وحید صاحب آئے نیں بھئی اج اپنے کول۔ صحیح ہے۔ میں کہیا یار نا تھوڑی جامت شامت کر، ٹورا پھیرا کرنا ہے پھر۔ صحیح، صحیح۔ ویڈیو شیڈیو بنانے آں نیٹ دیاں۔ بالکل۔ یوٹیوب دی ویڈیو شیڈیو۔ اے ملک صاحب اپنے نال بڑا پرانا تعلق ہے ملک صاحب اپنے نال۔ بہت دیر توں آ رہے نیں ملک صاحب اپنے کول۔ ملک بڑی دیر دا آ رہیا، عمرہ کر تے آیا ہن نالے۔ ماشاءاللہ جی۔ مدینے گیا ہویا سی۔ بالکل، ماشاءاللہ جی۔ جی، ماشاءاللہ۔ تے کنے دن ہو گئے آئے نوں بھلا؟ اچی بولی بولو۔ واپسی آئے نوں جی، مہینہ تے اج 6 دن ہو گئے واپسی آئے نوں۔ صحیح۔ 1 مہینہ 6 دن ہو گئے واپسی آئے نوں، ملک صاحب عمرہ کرن گئے سن۔ ہاں۔ مدینے کنے دن لا کے آیا؟ مدینے 14 دن لائے نیں ماشاءاللہ جی۔ مدینے 14 دن لا تے آیا بھائی۔ بالکل، 14 دن، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں۔ اجے یاداں آ رہیاں نیں جی سانوں تاں ماشاءاللہ اتھوں دیاں۔ دعا شعا کرنی سی یار، سانوں وی اللہ پاک اوس لے جاوے۔ ہاں۔ بڑیاں دعاواں بھراواں واسطے کیتیاں نیں، انشاءاللہ اللہ تعالیٰ سدے گا ضرور بھراواں نوں وی۔ انشاءاللہ جی۔ اس کم دے بڑے پیسے نیں اوتھے۔ اچھا۔ اچھا جی۔ ہاں جی۔ کس دے؟ آہ سیف دے۔ سیف دے مدینے چ؟ ہاں سعودی عرب؟ بڑے۔ سعودی عرب دا بڑا کم ہے کہندا۔ ہاں جی۔ اے وی منی۔ ہاں، ہاں۔ تے ملک صاحب نے اوتھے اپنا کوئی تعلق بنا لینا سی، اپنا کم شروع کر لینا سی ملک صاحب۔ یار، پر تہاڈے والی محبتاں وی تے سن نا، بھراواں نوں تاں نہیں بھل سکدے نا۔ بالکل، یاداں نہیں بھلدیاں پھر پچھلے، پنڈاں والے یاداں نہیں بھلدیاں جی۔ پنڈ والے پھر ایتھے ثابتہ وی تے ہے نا۔ ہاں۔ پھر اوتھے رہ جاندے تے یار دوست، پھر بیلی، گھر بار ایتھے سی سسٹم۔ ہاں۔ سبحان اللہ، اللہ تعالیٰ پھر بلاوے گا، پھر جاواں گے اوتھے۔ انشاءاللہ جی، آمین۔ انشاءاللہ۔ ہن آپاں کٹھے جاواں گے انشاءاللہ مدینے۔ شانی بھائی نے وی جانا ہے، انشاءاللہ کٹھے جاواں گے۔ کیوں نہیں، کیوں نہیں، ضرور، ضرور۔ ہاں، ٹھیک ہو گیا نا۔ کردے نیں راؤ صاحب۔ ہاں۔ آپاں محبتاں والے لوک آں سوہنیا، محبت ونڈی دی بڑی۔ ہاں۔ کیوں بھائی؟ ٹھیک ہو گیا۔ ہاں۔ ملک صاحب، میں نا پہلے گیڑا ساڈے کول لایا جانا نا۔ یار، پہلا گیڑا اپنے کول ہی ہوندا ایندا۔ صحیح۔ محبت تہاڈے نال ہے تے پہلے تہاڈے کول ہی آنا ہے۔ کیوں بھائی؟ ہور ملک صاحب، کوئی نویں تازی پنڈ دی؟ بس۔ فل سردی، ایہدی ڈیوٹی ہے، فل سردی ہووے، گرمی ہووے۔ سردی تاں بہت ملک صاحب پے رہی کہ نہیں؟ سردی چ وی ایہنے آنا ہے اپنے کول ڈیوٹی۔ یار، دھند ویکھو کنی پے رہی ہے، اینی دھند وچ وی ملک صاحب آ رہے نیں۔ اوہ سب دانے بندے نیں، شانی بھائی دی محبت ہے اپنے نال۔ بالکل۔ ٹھیک ٹھاک۔ کنک دا کی حال شال ہے اپنی فصل؟ کنک چنگی ماشاءاللہ، دھند بڑی پے رہی ہے اج جی۔ اچھا، ایہہ نیکسٹ فائدے مند ہے یا ایندا کوئی بینیفٹ نقصان تاں نہیں دھند دا؟ نہیں، دھند دا بڑا فائدہ آپاں نوں ماشاءاللہ، اپنی کنک ماشاءاللہ بن رہی وی۔ فصل اپنی ماشاءاللہ بوٹا مار گئی کنک۔ جڑ زیادہ دے گی، ٹلر زیادہ بنن گے، فصل اوس زیادہ آوے گی۔ کیا بات ہے جی۔ تے پنجاب دے وچ ٹاپ کراں گے انشاءاللہ۔ چلو جی، ماشاءاللہ، تے دعاواں کرنے بھراواں دے زیادہ۔ ویدا صاحب بڑے پرانے نیں، تقریباً کنے سال توں ویدا آ رہیا اپنے کول، وحید ملک؟ 8-10 سال ہو گئے پونے۔ 8-10 سال اپنے کول آندے نوں ہو گئے، ادوں چھوٹے چھوٹے ساں اسیں۔ صحیح۔ ہاں، ادوں توں ساڈے کول آندا ہے۔ ویکھو کدے اینوں کوئی کم پے جائے تے ہفتے اتوار والے دن ساڈے کول ایہنے پکا آنا ہوندا ہے۔ میں تاں شانی صاحب فرنچ رکھ لو۔ فرنچ نہیں رکھدے۔ بڑی سوہنی لگن ڈئی یار۔ نہیں، نہیں۔ ایں کرو ہاں۔ 2006 دے آ رہے آں مہینہ پہلے کول۔ بالکل، بڑی گل ہے ملک صاحب، بڑی گل۔ 2023 اینڈ 24 وی چڑھن والا ہن، 24 دے تھوڑے دن رہ گئے۔ 24 تاریخ ہے اج 12ویں مہینے دی۔ تے بڑا دیر ہو گئی اینوں آندے نوں۔ صحیح، ملک صاحب 2006 توں آ رہے نیں۔ ملک ایتھے وی ایہناں، لیکن محبت ایہناں دی ساڈے نال۔ بس دیسی ماحول آپاں انجوائے کریدا فل۔ صحیح۔ ہاں۔ عوام تے وی، عوام وی ہیگا بڑا پروٹوکول، عوام وی ایتھے بڑا زبردست ہیگا۔ بہرحال نہیں، اوہ جدوں نہ آوے پھر جائیدا ہے۔ بالکل۔ نہیں تاں آپاں ایتھے ہوئیدا ہے۔ نہیں، آپاں اتوار نیکسٹ پکا ٹائم ہوندا اپنے۔ ہاں۔ المکہ دے پکا ٹائم اتوار آندا ہے ایتھے نیکسٹ۔ وال وول بہترین، فل پروٹوکول ملدا ہے۔ صحیح۔ ہاں۔ تے صاحب دی محبتاں نیں، فل سردی دے وچ وی اپنے کول آندا رہیا ہے۔ ہن کتنی دھند سردی ہے، آپاں یاراں کوں ٹائم دتا ہے۔ ہاں جی، اتوار دا نا پکا ٹائم جی ملک صاحب دا۔ موٹر سائیکل تے تیل اپنا پھوک کے آندا ہے۔ صحیح، بارش ہووے، ہنیری ہووے، کچھ مرضی، اتوار نوں ٹائم دینا ہوندا ہے۔ گڈی چڑھ جاندی۔ اتوار نوں ایہنے اپنے کول آنا ہی آنا ہوندا ہے ہر صورت۔ پھر بندے the talent نہیں نا بندا، نیکسٹ پکا معیار ہوندا، پھر بندے دا معیار بندا ہے۔ صحیح۔ بعد معیار بنایا، پکا ٹائم دئیدا ہے۔ ہاں۔ بندہ ایماندار بندہ ہے۔ تے تاں ہی اللہ نے اینوں مدینے سد لیا بھئی۔ ہاں، اگلی واری انشاءاللہ ایہدے نال آپاں کٹھے جاواں گے مدینے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں۔ شانی صاحب نے اپنا محبت۔ تے عمرے تے وی گیا ہے۔ تے ویدے نوں آپاں فل سپورٹ کری دی ہے بھئی، جنا تک ہو سکے۔ اپنا یار ہے میں شانی، دعا کرتے ہیں شانی واسطے اسپیشل، انشاءاللہ اللہ تعالیٰ اینوں ہی سدے گا۔ انشاءاللہ، آمین جی۔ انشاءاللہ، انشاءاللہ نیکسٹ جاواں گے تے میرا تے دل کردا دوبارہ پھر جاواں گا میں انشاءاللہ۔ ہاں جی۔ ہو سکدا دوبارہ اللہ تعالیٰ لے جاوے، اکٹھے لے جاوے۔ بالکل۔ جاواں گے انشاءاللہ۔ ہاں۔ اللہ دا پانی پی کے آواں گے انشاءاللہ۔ اللہ۔